الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله صلى الله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد صلی اللہ علیہ وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. ربی شرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی. اعوذ باللہ السمیع العلیم وبوجهہ الکریم وسلطانہ القدیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفرہ کرام بررہ. وقال النبی صلی اللہ علیہ وسلم یبعث اللہ معاویۃ یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان. فی صحف مکرمہ قرآن لکھیا ہے عزت والے صحیفیاں تے مرفوعات مطہرہ جڑے بلند نے اور پاک نے بے ایدی سفارہ لکھیا چمکدار ہتھاں نے کرام بررہ جڑے عزت والے نے اور برکت والے نے. اللہ سبحانہ و تعالی دی حمد و ثنا دے بعد بے شمار انگنت لا تعداد درود و سلام آقائے دو جہاں سرور کون و مکان پیغمبر زمان اور صاحب قرآن امام الکل ختم الرسل امام الانبیاء جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دی ذات گرامی. برادران اسلام، میں جو اس وقت
قرآن پاک دیاں چند آیات تساں احباب دے پیش خدمت کیتیاں نے۔ اللہ رب رحمان دی مقدس کتاب قرآن پاک دا 3 سپارہ سورت دا نام سورت عبسہ۔ قرآن پاک دے اس مقام اتے اللہ رحیم و کریم نے قرآن پاک دے مقدس اوراق دا ذکر خیر فرمایا ہے، اور قرآن پاک دی تکریم اور عزت اور جنہ ہتھاں نال قرآن پاک لکھیا گیا ہے انہاں دا ذکر خیر فرمایا۔ دنیا دے اندر بڑے بڑے لوگ، بڑے بڑے نامور لوگ پیدا ہوئے نے، تے کچھ ہستیاں ایسیاں نے جنہ دا تعلق اسلام نالے، دین نالے، قرآن نالے، اور تاریخ اسلام انہاں ہستیاں نال اتنا ستم اور ظلم کیتا ہے کہ انہاں دی زندگی دے کارنامے، انہاں دی زندگی دی محنت اسلام واسطے تغو دو تاریخ نے مسخ کر کے رکھ چھڑی ہے۔ اج میں ایک ایسی ہستی دا ذکر خیر کرن لگا کہ جنہ دے کارنامے، جنہ دے حالات و واقعات اسلام دا ایک عظیم روشن باب ہے۔ اس ہستی نو یار لوگ تے مندہ کہندے ہی نے، لیکن کئی کلمہ پڑھنے والے اس ہستی دے بارے شبہ اور شکوہ اور اپنے دل وچ تذبذب رکھ دے نے۔ پوری توجہ نال میری گفتگو نو سماعت فرمایا جی۔ اس ہستی دا نام امیر المومنین، خال المومنین، سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ہے۔ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت اور ہستی تے ذات نے کہ جنہ دا اسلام اندر اتنا اہم کردار ہے کہ جنہ نو دین اسلام کدے بھی مسخ نہیں کر سکتا، بھلا نہیں سکتا۔ تسی اندازہ فرمانا کہ اس وقت پوری دنیا دا جغرافیے دے اعتبار نال پوری دنیا دی خشکی 120 لاکھ مربع میل اتے پوری کائنات دا زاویہ ہے، اور نبی رحمت علیہ السلام اس کائنات میں تشریف لے آئے۔ میرے پیغمبر علیہ السلام دی اکیلی ذات تے حضور دی محنت
دین اسلام واسطے کوشش تے کاوش کتنی ہے کہ اللہ دے پاک نبی دی 23 سالہ محنت نال اسلام 9 لکھ مربع میل اتے حکمرانی کر کے گیا۔ 9 لکھ مربع میل۔ حضور علیہ السلام اس دنیا تو تشریف لے گئے، صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا تو حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دی محنت کاوش کوشش کہ اسلام 9 لکھ تو 11 لکھ مربع میل اتے پہنچ گیا، انہیاں اللہ نے فتوحات دیتیاں۔ حضرت ابو بکر صدیق دا دور چونکہ مختصر 2.25 سال دی خلافت ہے، پھر انہاں دے بعد حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ وقت دے حکمران بنے، اور سیدنا حضرت عمر دے دور وچ اسلام نو اللہ نے اینی ترقی دیتی، اینیاں فتوحات ہوئیاں، اینے علاقے فتح ہوئے کہ حضرت ابو بکر دے دور وچ 11 لکھ مربع میل تے مسلمان حکمران سن، تے حضرت عمر دا دور حکومت آیا، اللہ نے اینی کامیابی نال ہم کنار کیتا کہ حضرت عمر 22 لکھ مربع میل اتے حکمران بن گئے۔ 22 لکھ مربع میل دی حکمرانی حضرت عمر دے دور اندر۔ حضرت عمر دنیا تو چلے گئے، پھر حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دا دور خلافت آیا، اللہ نے مزید فتوحات نال ہم کنار کیتا، حضرت عثمان غنی دا دور 44 لکھ مربع میل تک پہنچ گیا۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دا دور حکومت آیا، حکومت پھر محدود ہو گئی، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے دور اندر 9 لکھ مربع میل تے مسلمان حکمران رہے۔ حضرت حسن دا دور آیا، 9 لکھ مربع میل تے حکمرانی مسلمانہ کی تھی۔ حضرت حسن دے بعد حضرت امیر معاویہ حکمران بنے تے 20 سال تک حضرت امیر معاویہ حکمران رہے، اور حضرت امیر معاویہ دے دور اندر انہاں اسلام ترقی یافتہ ہویا، انہاں مسلمانہ نے ترقی کی تھی کہ اللہ پاک نے 65 لکھ مربع میل تے حکمرانی حضرت امیر معاویہ نے کی تھی۔ تاریخ اسلام اندر اور پوری کائنات دی تاریخ دا مطالعہ کر کے دیکھ لو کہ پوری کائنات وچ ادھی دنیا ہوتے، نصف دنیا تے، ادھی دنیا تے اگر کوئی حکمران مسلمان رہے تو حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ۔ اللہ پاک نے اتنا کامیاب کیتا، اتنا عظیم حکمران اللہ نے بنایا، بڑے علاقے فتح ہوئے، اور پھر میرے پاک پیغمبر علیہ السلام دے نال حضرت امیر معاویہ دا بڑا گہرا تعلق ہے، گہری رشتہ داری ہے، چونکہ حضرت امیر معاویہ دی سکی بہن حضرت ماں جی ام حبیبہ رضی اللہ تعالی عنہا، اے میرے پیغمبر علیہ السلام دی بیوی تے زوجہ محترم ہے۔ حضرت امیر معاویہ اس نسبت نال میرے پیغمبر علیہ السلام دے اے بردن ان علا لاوی رہ، یعنی حضور علیہ السلام دے برادر نسبتی، یعنی نبی پاک علیہ السلام دے سالہ محترم حضرت امیر معاویہ، سردار ابو سفیان دی بیٹی ام حبیبہ اور سردار ابو سفیان دا بیٹا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ۔ تو حضرات اللہ پاک نے حضرت امیر معاویہ نو او رتبہ تے او شان تے او مقام عطا فرمایا ہے مختلف موقع ہوتے۔ پہلی تے بات ہے وے کہ اللہ پاک نے جو قرآن پاک نازل فرمایا ہے، قرآن پاک نو لکھن والے بندیاں دی میرے پیغمبر نے ڈیوٹی لائی،
انہاں دی تعداد 14 بندے ایسے خوش نصیب سن جیڑے میرے پیغمبر تے وحی اتردی سی اس وحی نو لکھ دے سن، اور حضرت امیر معاویہ دا 6ویں نمبر تے نا ہے، یعنی 6ویں نمبر تے حضرت امیر معاویہ دا نا ہے جو کاتب وحی نے، جیڑے وحی لکھ دے رہنے، اور جیڑے وحی لکھ دے رہنے تے جو لکھ دے رہنے اللہ پاک نے انہوں اپنے قرآن دے حروف بنایا ہے۔ اللہ تبارک و تعالی دا قرآن اس بات کی شہادت دیندا ہے۔ اللہ فرماندے نے فی صحف مکرمہ، فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بایدی سفرہ کرام بررہ۔ اللہ فرماندے نے جیڑا قرآن ہے یہ بڑے عزت والے الفاظ نے، یہ بڑے برکت والے کلمات نے، یہ قرآن دے لفظ بڑے برکت والے نے، تے جنہ صحیفیاں تے لکھیا گیا ہے او ورکے تے صحیفے بھی بڑے برکت والے نے، تے فرمایا جنہ ہتھاں نے لکھے ہے او ہاتھ بھی بڑے برکت والے نے، تے نال فرمایا مرفوعۃ مطہرہ او ہے بھی بڑی شان والے نے تے بڑی برکت والے نے، بڑے مقام والے الفاظ نے، تے جنہ ہاتھاں نے لکھے ہے او ہاتھ بھی برکت والے نے۔ کی مطلب ہے، کی معنی ہے، کی ترجمہ ہے؟ مطلب ہے کہ جیڑے کاتب وحی نے یہ سارے دے سارے انہاں دے ہاتھ برکت والے نے، تے جنہ ہاتھاں نہ لکھے ہے یہ ہاتھ قیامت نو چمک دے دمک دے نظر آؤن گے۔ جنہ ہاتھاں نال وحی لکھی گئی ہے، قرآن لکھیا گیا ہے، تے بعض اہل تشیع اعتراض کر دینے کہ جی امیر معاویہ نے قرآن نہیں لکھیا، کی لکھے ہے کہ جڑے غیر مسلمانہ والوں خط ہوندے سن اللہ دے نبی انہاں خطاں دا جواب لکھوان دے سن، امیر معاویہ انہاں خطاں دا جواب لکھ دے رہنے، قرآن نہیں لکھیا، تے نبی پاک دے خط لکھ دے رہنے، تے حضور دے خطاں دی تعداد کنی ہے 165۔ کنے خط لکھے نے؟ 165، تے 165 خطاں وچوں 133 خط کلے حضرت امیر معاویہ نے اپنے ہاتھ نہ لکھے سن۔ کنے؟ 133 خط کلے امیر معاویہ رضی اللہ تعالیٰ لکھے، تے میرے بھائی کل تعداد 165 تے 133 کلے امیر معاویہ لکھے نے۔ امام نہ دسیا جے جیڑے میرے پیغمبر خط لکھوان دے سن، میرے آقا خط اپنی مرضی نل نہیں سن لکھ دے، کیوں؟ اللہ فرماندے نے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ میرے پیغمبر جیڑا بھی حکم آسمان تو اللہ دا آوندا ہے او میرے پیغمبر دس دینے اپنی مرضی نال، میرے پیغمبر کوئی گفتگو نہیں کر دے۔ اللہ دے پیارے پیغمبر علیہ السلام دے جیڑے خط نے اے بھی اللہ دی وحی ہے، تے جیڑے اللہ دی طرفوں وحی ہے او رب دا حکم تے آرڈر ہے۔ قرآن بھی اللہ دا حکم ہے، حدیث بھی اللہ دا حکم ہے، تے میرے پیغمبر دی رہنمائی بھی اللہ دا حکم ہے۔ یہی کل قرآن آندا ہے، اللہ فرماندے نے فی صحف مکرمہ، اے جڑے صفحات نے جنہ تے انہاں کاتب وحی نے لکھے ہے او صفحات بڑے برکت والے عزت والے نے۔ فی صحف مکرمہ او بڑے برکت والے نے، تے بی ایدی
سفرا کرام بررا، او ہاتھ قیامت دے دن چمک دے ہون گے جنہاں نے میرے نبی دا فرمان لکھے ہے تے رب دا قرآن لکھے ہے، او ہاتھ قیامت دے دن چمک دے ہون گے۔ کی ہوئے گا؟ چمکدار ہاتھ۔ کئیاں ہتھاں نال ناول لکھے جاندے نے، کئیاں نال جھوٹ لکھیا جاندا ہے، کئیاں نال سود لکھیا جاندا ہے، کئیاں نال تجارت دے کاروبار لکھے جاندے نے، کئیاں دے نال غلط بکواسات لکھی جاندی ہے تے او وی حد نے، پر اللہ نے انہاں دی تعریف نہیں کیتی۔ اللہ فرماندے نے بے ایدی سفرا، ہاتھ او برکت والے نے، او عزت والے نے جنہ ہاتھاں نال رب دا قرآن لکھیا جاندا ہے۔ فرمایا او بڑے برکت والے عزت والے ہاتھ۔ ایک قرآن نے آکھیا ہے، حضرت معاویہ دی شان نو قرآن نے بیان کیتا ہے تے اللہ دے پاک نبی علیہ السلام نے بھی حدیث پاک وچ الفاظ نے، ایک دن میرے آقا دعا کر رہے نے، حضرت امیر معاویہ نے میرے پیغمبر نو نماز واسطے وضو کروایا ہے تے وضو کروا کے حضرت امیر معاویہ دی تھوڑی عمر ہے تے میرے پیغمبر دے وضو کروا رہے نے، آقا اے دے عمل تے اے دے کردار تے اینا خوش ہوندے نے کہ میرے پیغمبر دعا کر دیندے نے۔ آقا خوش ہو کے امیر معاویہ نو دعا دیندے نے، اللہم اجعل ہادیاں مہدیاں وحدی بہی، اے میرے اللہ میں تیرا نبی اس لڑکے تے اس بندے دے حق وچ دعا کر رہے ہیں، اس صحابی دے حق وچ دعا کر رہے ہیں، اللہم اجعل ہادیاں، اللہ انو ہدایت والا بنا دے، وجعل ہادیاں مہدیاں وحدے بہی، اللہ انو ہدایت والا بنا دے، انو ہدایت دین والا بنا دے، اے دے ذریعے کائنات وچ ہدایت نو پھیلا دے، ہدایت نو عام کر دے۔ کون دعا کر رہے ہے؟ اللہ دے نبی، میرے اور تواڈے پیرو مرشد دعا کر رہے ہیں، اللہ انو ہدایت والا بنا دے، انو ہدایت دین والا بنا دے، اے دے ذریعے ہدایت پھیلا دے۔ دوجی حدیث دے الفاظ نے، اللہم علمہ الکتاب والحساب ومکنہ فی البلاد، اے میرے اللہ امیر معاویہ نو اس کتاب قرآن دا علم سکھا دے۔ کا علم؟ بولو، قرآن دا۔ اللہم علمہ الکتاب والحساب ومکنہ فی البلاد وقہ العذاب۔ چار دعاواں میرے نبی نے دتیاں نے۔ آقا فرماندے نے اللہ معاویہ نو کتاب دا علم دے دے، اللہ معاویہ نو حساب دا علم دے دے، اللہ معاویہ نو ملکاں دے، اللہ انہاں نو شہراں دا بادشاہ بنا دے، حکمران بنا دے۔ تے چوتھی دعا وقہ العذاب، اللہ میں تیرا نبی دعا کرنا اللہ یہ ساریاں چیزاں معاویہ نو دے دے، تے چوتھی گل اے وے اینو قیامت دے دن حساب تو بھی محفوظ فرما نہیں۔ اللہ میرے معاویہ دا قیامت نو حساب نہ لے، حساب نہ لئی، پھر میرے پیغمبر دی دعا دا اثر اللہ والیا ہر موقع تے میرے آقا یاد رکھ دینے۔ ایک دن ایسا بھی آیا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ سفر کر دے پیارے معاویہ ایک دن مدینہ پاک آ جاندے نے، تے حضرت امیر معاویہ دی بہن حضرت ام حبیبہ گھر وچ نے، اللہ دے رسول گھر وچ موجود نہیں سن۔ امیر معاویہ جوان سارا بندہ ہے، کنگرے
گھڑیالے وال نے، بڑا پیارا باروب نوجوان ہے۔ تے جس ویلے مدینے آئے حضرت ام حبیبہ نو آ کے ملتے نے، ام حبیبہ نے خدمت کی تھی، پانی شانی پلایا، حال احوال پوچھیا تے ویکھیا میرا ویر بڑا مجاہد بندہ ہے، بڑا بہادر بندہ ہے، بڑا جنگ جو بندہ ہے، تے لگدا ہے اے دے جسم تے اے دے چہرے تے تھکاوٹ دے اثار نے۔ تے ماں جی ام حبیبہ نے انہاں نو بٹھا کے انہاں دے سر وچ تیل پایا، محبت نال تیل نال اپنے بھائی دی سر دی مالش کرن لگ پئی۔ حضرت ام حبیبہ مالش کرن ڈیاں نے تے اتوں اللہ دے رسول تشریف لے آئے۔ میرے آقا نے منظر ویکھیا ہے تے اللہ دے رسول علیہ السلام ویکھ کے منظر حیران ہی رہ گئے۔ آقا خوش ہوئے، میرے آقا نے سلام لیا۔ آقا فرماتے نے ام حبیبہ بھائی دی خدمت ہو رہی ہے؟ جی اللہ دے رسول۔ آقا فرماندے نے کیوں انج کر رہی ہیں؟ تے حضرت ام حبیبہ کہندیاں نے اللہ دے رسول اس میرے بھائی نال مینوں پیار ہی بڑا ہے، اے دے نال مینوں پیار۔ کیوں پیار ہے؟ وجہ آندیاں نے اللہ دے رسول جدوں امیر معاویہ مسلمان نہیں سی ہویا، اسلام دی پہلی جنگ ہوئی جنگ بدر، حضرت ابو بکر دا بیٹا او تے تواڈے مقابلے وچ جنگ وچ آیا، پر میرا امیر معاویہ ایسا پائیے تواڈے نال اینا پیار ہے مخالف ہے، کلمہ نہیں پڑھیا پر تواڈے مدے مقابل جنگ کرن نہیں آیا۔ پھر احد دا میدان سجیا، میرا بھائی گھر ہی بیٹھا رہا، تواڈے مقابلے وچ جنگ لڑن نہیں آیا۔ پھر حنین ہوئی، فتح مکہ ہویا، میرے پیغمبر نے اپنی زندگی وچ 27 جنگاں لڑیاں نے، انیاں تے کوئی ماں دا لال یہ ثابت نہیں کر سکدا کہ حضرت امیر معاویہ کسی ایک جنگ وچ میرے نبی دے خلاف لڑن گیا ہو، پاویں کلمہ نہیں پڑھیا پر میرے پیغمبر دی دل وچ احترام ہے، آقا دے مدے مقابل جنگ لڑن واسطے نہیں گئے، اس واسطے میرے آقا مینوں اے دے نال پیار بڑا ہے، اے میرا ویر بڑا چنگا ہے۔ تے آقا فرماندے نے ان المعاویۃ یحبان اللہ ورسولہ، اے ام حبیبہ صرف تینوں اے دے نال پیار نہیں، میں محمد بھی اے دے نال پیار کرنا وا تے عرش والا خدا بھی اے دے نال پیار کرتا ہے۔ فرمایا تیرا ہی لاڈلا نہیں، اے اللہ دا بھی پیار ہے تے مصطفیٰ دا بھی پیار ہے، جیڑا رب دا بھی پیارا ہوئے مصطفیٰ دا بھی پیارا ہوئے۔ اللہ دے رسول جنوں دعاواں دین جدے حق وے دعا دی، اللہ دی قسم میرے پیغمبر دعا کرن، اللہ دے رسول کدی کہن اللہ کتاب دا علم دے دے، حساب دا علم دے دے، انہوں بادشاہی دے طریقے سکھا دے، حکومت انہوں سمجھ عطا کر دے، تے نال کہن اللہ انہوں عذاب تو بھی قیامت نو بچا لیں۔ میرے نبی دعاواں دین، میرے نبی عزت کرن، میرے نبی تکریم کرن، تے آج دا کالے لباس والا کالے دل والا اٹھ کے آکھے امیر معاویہ عزت دے لائق نہیں، معاذ اللہ۔ میں تینوں مننا کہ اللہ دے قرآن دی مننا، میں تیری مننا کہ مصطفیٰ دی زبان دی مننا، میں تیری مننا کہ اللہ دے رسول دی مننا۔ اس واسطے ساری دنیا دے کالے مل جان تے مل کے بھی امیر معاویہ دی جتی دی خاک دا مقابلہ بھی نہیں کر سکتے۔ اللہ نے اینا رتبہ اینی شان عطا فرمائی ہے۔ میرے آقا فرماندے نے فرمایا قیامت دا دن ہوئے گا، کیڑا دن؟ فرمایا جدو کوئی پرسان حال نہیں ہوئے گا، 50,000 سال دا پہلا دن ہے،
مخلوق ساری پریشان ہے، سارے نبیاں دیاں امتاں پریشان نے، آندے نے پتہ نہیں جنت جانا ہے کہ دوزخ جانا ہے۔ اوے چلو حساب تے ہوئے نا، اے سارے دے سارے مل کے مشورہ کر کے آدم نبی کول جاندے نے۔ آدم نبی جواب دے دیندے نے، آندے نے میں اللہ نو نہیں کہہ سکدا، نو نبی کول چلے جاؤ۔ نو نبی کول جاندے نے، نو نبی آندے نے موسیٰ نبی کول چلے جاؤ۔ اے موسیٰ نبی کول چلے جاندے نے، وہ آندے نے میں نہیں جانا، عیسیٰ نبی کول چلے جاؤ۔ عیسیٰ نبی کول چلے جاندے نے۔ اے قیامت دے حالات بنے تے میرے آقا فرماندے نے جدوں قبراں چوں اٹھائے جانا ہے، ساریاں نے ننگیاں ہونا ہے، ساریاں نے جسم تے لباس کو نہیں ہونا۔ فرمایا قیامت دے دن سارے وجود مرد عورتاں سب ننگے ہو تے ماں جی ایسا کہندیاں نے سونیا ایک گل دا جواب دیا جے، جدوں سارے ننگے مرد عورتاں ہون گے تے ویکھ کے شرم نہیں آئے گی؟ میرے آقا فرماتے نے ایشا قیامت دا معاملہ ایڈا سخت ہے کہ کوئی کسے وال جرت نہیں کرے گا آنکھ چوک کے ویکھ سکے، ہر ایک نو اپنی اپنی لگی ہوئے گی۔ اللہ قیامت دیاں سختیاں تو محفوظ فرمائے۔ اے حالات نے قیامت دا دینے، سارے وجود ننگے نے، نبیاں کول جا رہے نے، سفارش کروا رہے نے، لیکن ایک بندہ ایسا ہے قیامت دا دینے میرے آقا فرماندے نے اللہ دا عرش لگائے، ساری مخلوقات پریشان نے، سارے نبیاں دی امتاں پریشان نے، پر میرے آقا فرماندے نے یبعث اللہ معاویتا یوم القیامہ وعلیہ رداء من نور الایمان۔ آقا فرماندے نے سارے انو قبراں چوں اٹھایا تے ننگے نے، پر جدوں حضرت امیر معاویہ نو قبر چوں اٹھایا جائے گا، میرے آقا فرماندے نے کس شان نال؟ آقا فرماندے نے یبعث اللہ یوم القیامہ یبعث اللہ معاویتا یوم القیامہ، حضرت امیر معاویہ نو جدوں قبر چوں اٹھایا جائے گا قیامت دن، میرے آقا فرماتے نے وعلیہ رداء من نور الایمان، حضرت امیر معاویہ دے وجود تے اللہ نے نور تے ایمان دی چادر دیتی ہوئے گی۔ ساری کائنات ننگی، جسم تے کپڑا کوئی نہیں، تے ادھر میرے امیر معاویہ دے جسم تے چمکدار نور نکل دے پیا، ایمان دی چادر اللہ نے اپنے بندے دے جسم تے لپیٹی ہوئی ہے۔ اس شان نال اے امیر معاویہ اللہ دے دربار میں پیش ہو، کیوں نہ ہون؟ اللہ فرماندے نے بے ایدی سفرا کرام بررا، کہ تیرا فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا اے او نیک بندے نے جنہاں اللہ دے راہ وچ ہجرتاں کیتیاں، جہاد کیتا ہے تے پہلا اسلام لے آ کے میرے پیغمبر دے معاون بنے نے۔ اللہ نے نانو رتبے تے شان کیسے دیتے نے؟ رضی اللہ عنہم ورضوا، اللہ اینا تے راضی ہے تے اے اپنے رب تے راضی نے۔ اللہ نے اے شان عطا فرمایا ہے۔ اللہ والے غور فرمایا جے، پھر حضرت امیر معاویہ دی سکی بہن ام حبیبہ میرے نبی دی بیوی ہے، تے حضرت ام حبیبہ مومنہ دی کی لگ دیئے؟ سارے بولو ماں لگ دیئے، تے جڑا ماں دا پرا ہوئے او پھر کی لگدا ہے؟ سارے بولو ماموں لگدا ہے۔ تے میرے بھائی پتہ اے لگدا ہے
کہ حضرت ام حبیبہ دے پائی امیر معاویہ ساری امت دے ماموں نے ایک وارا ماں کہیے تے ماں بن دیے تے دو وارا ماں کہی تے پھر ماموں بنتا ہے. کی بنتا ہے؟ بولو. ماموں. حضرت امیر معاویہ امت دے ماموں نے. ماموں اللہ والیا. پھر حضرت ام حبیبہ دا صرف رشتہ میرے پیغمبر علیہ السلام دے صرف اس سال ہی نہیں لگ دے. آئیے اور بات سنیے جڑی تو اج تک سنی نہیں میں تینوں سنا دینا. تاریخ دا مطالعہ کر کے ویکھ لے تے میرے پیغمبر دی ایک بیوی دا نام ہے ماں جی حضرت ام میمونہ. سارے کو رضی اللہ تعالی رضی اللہ تعالی عنہا. حضرت ام میمونہ دیاں 8 بہناں سن. کنیاں؟ الاتی بہناں. الاتی انہوں آندے نے باپ ہور ہوئے تے ماں ایک ہوئے. ماں ہور تے باپ ایک تے اخیافی آندے نے ماواں مختلف تے باپ ایک. حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی رشتہ داری ماں جی ام میمونہ دیاں 8 بہناں سن جنہاں وچوں 5 بہناں وڈے وڈے صحابہ دے گھراں وچ سن. مثلا ایک انہاں دی ہمشیرہ دا نام ہے اسماء بنت امیس رضی اللہ تعالی عنہا. اے اسماء بنت امیس حضرت علی دے وڈے پائی حضرت جعفر طیار رضی اللہ تعالی عنہ دی بیوی سن. تے جدوں جنگ موتا وچ حضرت جعفر شہید ہو گئے پھر حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے اپنی بیوہ بھابی دا نکاح حضرت ابو بکر صدیق نال کر دیا. حضرت ابو بکر صدیق بھی فوت ہو گئے. 2 بیٹے پہلے خامد چو 2 انہاں چو حضرت علی نے پھر اپنے نال نکاح کر لیا. میرے بھائی پھر اے دے بعد ایک بی بی دا نام ہے حضرت ماں جی ام فضل. اے ام فضل حضرت عباس دے گھر سن. اے بھی حضرت میمونہ دی بہن ہے. تے ایک انہاں دی بہن حضرت امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ دے گھر وچ سن تے ایک حضرت امیر معاویہ دے گھر وچ سن. حضرت امیر معاویہ حضرت ام میمونہ دی نسبت نال یاد رکھیا جے میرے پیغمبر نہ رشتہ داری. حضرت امیر معاویہ میرے پیغمبر دے بھی ہم ظلم سانڈو بن گئے. حضرت ابو بکر دے بھی ہم ظلم حضرت عباس دے بھی ہم ظلم حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بھی ہم ظلم حضرت امیر حمزہ دے بھی ہم ظلم. اللہ والیا میرے پیغمبر نہ امنی قریبی رشتہ داری ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی. اس وقت ایویں رشتہ داری قائم نہیں ہوئی. اللہ فرماندے نے بے ایدی سفرا کرام برارا. اللہ فرماندے نے اے او میرا بندہ ہے جنہ وہی لکھیے انہاں دے ہاتھ قیامت نو سب نالوں نمایاں تے چمکدار ہو. یارو ہاتھ چمکدار تے ایک پاسے رہ ایتھے تے سارا جسم ہی چمکدار ہے کیونکہ نور نکلدا پیا. چادر ایمان والی نور والی ہاتھ ایک پاسے رہ گئے ایتھے تے سارا جسم ہی نور ایمان نال چمکدا پیا. کو سبحان اللہ. اے میرے امیر معاویہ دی شان تے عظمت ہے. اجے بھی نہیں سمجھے حضرت امیر معاویہ دی عمر اجے جناب تقریباً 30 سال. جوان تے مسجد نبوی وچ بیٹھے نے میرے پیغمبر دے کول. اللہ تانوں دی زیارت نصیب فرمائے. مسجد نبوی وچ میرے پیغمبر کول بیٹھے نے تے گلاں باتاں پہ کردیاں ویکھیا کیے انج باہر مسجد نبوی دے دروازے تے نظر پیندی ہے ایک بڑا جوان بندہ ہے بڑا خوبصورت ہے بڑا جناب نے اپنے آپ نو شہنشاہانہ لباس پایا ہے. سواری تے سواری بار بند ہے تے بڑا ٹہلدا.
جویں بدماشاں دی چال ہوندی ہے، دنیا دار بڑا ٹہلدا مسجد نبوی وچ آیا ہے تے آ کے میرے پیغمبر دے کول کھڑا ہو جاندا ہے۔ آقا بھی یہ دے وال ویندے نے پے، حضرت امیر معاویہ بھی ویندے نے پے تے ویکھدیاں میرے آقا علیہ السلام دے متعلق آ کے پوچھدا ہے، آندا ہے میں محمد نو ملنا ہے۔ سمجھ نہیں آئی توانوں؟ صلی اللہ علیہ وسلم۔ تے حضرت امیر معاویہ رضی اللہ فرماندے نے آہی نے میرے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم تے میرے پیغمبر وال ٹیک ٹیکی لاندا ہے، اکھاں بند کر لیندا ہے، پھر میرے پیغمبر والا اکھاں کھول کے ویندا ہے، پھر اکھاں بند کر لیندا ہے، پھر کھولدا تے ویندا ہے۔ امیر معاویہ فرماندے نے تیری طبیعت ٹھیک ہے؟ تو کہو جہا بندہ ہے؟ کی تیرا انداز ہے؟ کدی اکھاں کھولنا ہے، کدی وینا ہے تے کی وینا ہے؟ آندا اس گل نو رہن دے، میں کوئی تحقیق پیا کرنا، کوئی تجربہ پیا کرنا۔ فرماندے نے پھر بھی کی وینا ہے؟ آندا میں جو اپنی کتاب وچ پڑھیا ہے، میں غسان دے علاقے دے بادشاہ دا بیٹا واں۔ غسان عیسائیاں دی ریاست سی، اوتھوں دے بادشاہ دا بیٹا واں تے میں اپنیاں کتاباں نو پڑھیا ہے، میں تورات انجیل دے ورق سارے پھولے نے انہاں نو پڑھیا ہے۔ انہاں وچ میں پڑھیا سی ایک آخری نبی آن والا ہے، او نبی آئے گا تے او دیاں علامتاں ہون گیاں، اے او دا چہرہ ہے، او دے سارے وجود دے اعضاواں دا ذکر لکھیا ہویا ہے۔ آندا ہے میں چہرہ وینا، اکھاں میٹ کے پھر میں او کتاب دے لفظ اس چہرے تے فٹ کر کے ملانا کہ اوہی چہرہ ہے۔ میرے پیغمبر علیہ السلام نو ویندا ہے، ویکھ ویکھ کے آخر کار میرے پیغمبر نو آندا ہے جے کوئی میں تانوں صدقہ دیاں، کی دیاں؟ بولو صدقہ، تے قبول کر لو گے؟ آمینہ دے لال فرماندے نے اللہ پاک نے میری ذات تے میری آل تے صدقہ حرام کیتا ہے، ساڈے لئی جائز؟ بولو بولو جائز نہیں۔ تے ہن سید بھی منگدا پھردا ہے تے آل رسول بھی کہلواندا ہے، گداگر بھی بنیا ہے، کشکول ہاتھ بھی بڑھیا ہے تے کئی ایسے نے شاہ جی اے کی ہے، شاہ جی صدقہ بھی لئی آوندے نے، مجاور بھی بن کے بیٹھے نے، دروازے دروازے جا کے بھیک بھی منگدے نے۔ اے دا پتہ اے لگدا ہے کہ توں اصلی سید ہے ہی نہیں، جڑا اصلی سید صدقہ منگدا، صدقہ او دیتے ہے ہی حرام ہے۔ میرے مرشد نے فرما دیتا ہے، آقا فرماندے نے صدقہ میں نہیں لیندا۔ آندا ہے جے کوئی تحفہ دیاں، آقا فرماندے نے ہدیہ تے تحفہ تیرا قبول کیتا جائے گا۔ تے پھر ہسیا، آندا ہے صدقہ ہے، تحفہ دے تے دینا پر میں نال نہیں لے کے آیا، تحفہ میرے کول نہیں۔ تے میرے آقا خاموش ہو گئے۔ آندا ہے مدینے تو 6 میل باہر میرا مال پیا ہے تے میں اپنا قافلہ مال تجارت اوتھے رکھ کے آیا تے میں آکھیا سی میں جاواں مدینے کولوں لنگ چلیاں، ہو سکدا ہے میں اس نبی نو میلی آواں، او دے متھے لا کے پہچان کراواں واقعی او نبی ہے۔ تے میرے پیغمبر علیہ السلام نو آندا ہے اپنا کوئی خادم، نوکر، کوئی کمی، غلام میرے نال کلو تے میں انہوں تحفہ دیاں۔ تے میرے آقا دے غلام تے خادم حضرت انس تے حضرت زید بن حارثہ سن رضی اللہ تعالیٰ عنہ۔ اتفاق انجدہ ہے کہ ادوں دوویں کوئی نہیں کول موجود ہی نہیں، کلے امیر معاویہ بیٹھے سن 23 سالہ عمر۔ تے میرے امیر معاویہ نو آقا فرماندے نے اے معاویہ جا اے دے نال تے اے دے کولوں ہدیہ تحفہ لے آ۔ میرے امیر معاویہ کہندے نے جدو نبی پاک نے مینوں کہا نا میرے پیراں چ جُتی نہیں سی تے میں سوچیا جُتی پان لگ پیا کتے نبی پاک دا حکم منن وچ دیر نہ ہو جائے، میں انجی تر پیا۔ اے شہزادہ بھی اٹھیا اپنی سواری کو لایا، میں بھی اٹھیا سواری کو لایا، اے بندہ سوار ہو کے انہیں سواری توڑ لئیے تے میں کہا یار منوں بھی نال بھاڑا ہے،
मैनू भी सवारी ते सवार कर लै। ईसाई सी ना, आकड़िया, आंदा मैं कमियां ते नौकरां नू कदी अपने बराबर नहीं बैण दिता, लिहाजा पैदल ही आना ही। ते मेरे प्यारे अमीर मुआविया फरमांदे ने चलो पैदल की भी कोई गल नहीं, तू उत्ते ही बैठा है ना, ते मैनू अपनी जुत्ती दे छड़, तेनू पता है ये अरब की गर्मी बड़ी मशहूर गर्मी है, ऐ ते कुछ भी नहीं, इत्थे बंदा नंगी पैरी तुर फिर सकदा है। अरब के नुकीले पत्थर, किते सहरा, किते जनाब पथरीली जमीन, ते फिर गर्मी बड़ी तेज है, चलिया नहीं जाता। आंदा नहीं नहीं जुत्ती भी मैं नहीं देनी। हजरत मीरे मुआविया नू इन्नी गल करदा है, गल्लां करदे जांदे ने, सवारी तोरदा जांदा है, मुआविया पैदल नाल तुरदे जांदे ने। मेरे मुआविया कोई कमी नहीं, कोई गुलाम नहीं, बल्कि मक्के दे चौधरी सरदार अबू सफियान दे बेटे ने, खांदे पींदे घर दे चौधरी खानदान ना तल्लक है, लेकिन मेरे नबी दा हुक्म मन के तुर पै। ते ये जड़ा ना शहजादा, इन्हें आहिस्ता आहिस्ता सवारी नू तेज कर लिया। मुआविया तेज हुंदे जांदे ने, इन्हें सवारी नू अड्डी मारी दौड़ा लिया, मुआविया नाल दौड़दे जांदे ने। अल्लाह वाले 6 मील दा सफर पैदल मेरे मीर मुआविया ने इहदे नाल कीता है। किन्ना सफर, ते तू आने मुआविया तकरीम दे लायक नहीं, इज्जत दे लायक नहीं, तेरे ते अल्लाह दी लानत, तू मेरे पाक नबी दे सहाबी ते बकवास करना है। आका फरमांदे ने इज़ा रअयतुमुल्लज़ीना यसुब्बूना असहाबी फ़क़ूलू लानतुल्लाहि अला शर्रिकुम। जदों वेखो किसे ऐसे बदबख्त नू जेड़ा मेरे किसे सहाबी ते तबर्रा करदा है, तुसी चुप नहीं रहना, तुसी कहना तेरे ते अल्लाह दी लानत होवे। की होवे? गुस्ताखे रसूल ते अल्लाह दी, सारे नहीं बोले, गुस्ताखे रसूल ते अल्लाह दी लानत होवे जेड़ा नबी दे यारां ते तबर्रा करदा है। सहाबी दे पैर फट गए ने, 6 मील दा सफर जांदियां कीता है, तोहफा लिया, 6 मील पैदल तुरदे आ रहे ने। पैदल जिस वेले आए ने, इब्ने माजा दी रिवायत मेरे आका ने वेखिया शाम हो गई है, मुआविया दे पैरां चों खून वगदा पिया, बड़ा ही थका मंद है। जिस बंदे ने सारी जिंदगी नेमत अंदर, नाज अंदर, जनाब सुख अंदर गुजारी होवे, दुख दियां घड़ियां ओदे लई बड़ियां हो गईयां ने। आका ने वेखिया ते पूछे मुआविया ऐ की है? कहंदे ने सोनिया वाकया सुना देता, सोनिया तुसा हुक्म देता ते जुत्ती भी मैं नहीं पाई, तुहाडे हुक्म ते तुर पिया। ओनू आखिया नाल बिठा लै, उन्हें नहीं बिठाया, ओनू कहा जुत्ती दे, उन्हें नहीं दिती। ते सोनिया 6 मील का सफ़र मैं दौड़ के उहदे नाल कीता है, ते 6 दा वापसी कीता है। इस वास्ते पैर फट गए ने, पर मेरे नबी दे यार ने शिकवा किया, ये नहीं आखिया कि चंगा तेरा कलमा पढ़िया, असी अपने घर सौखे खांदे पींदे चौधरियों की औलाद, ते सानू केड़े पैंडे पा छड़िया जे। ना ना, एक लफज जबान तो नहीं आंदा। ते मेरे आका वेख के फरमांदे ने आहलिम मिन उम्मत मुआविया, सारे नहीं बोले, फिर को आका फरमांदे ने आहलिम मिन उम्मत मुआविया, मेरी उम्मत अंदर बड़े बड़े सबर वाले बंदे, तहम्मल वाले बंदे पैदा होंगे, हिलम वाले बुरदबारी वाले पैदा होंगे, पर मेरे मुआविया नालों वध के तहम्मल वाला बंदा ही कोई नहीं। ये सबर वाला बंदा है, मेरी उम्मत में सब नालों सबर वाला कौन है? बोलो, मेरे मुआविया रजी अल्लाह तआला नो। ते कहंदे ने हजूर तुसी पैरां दी गल करदे हो,
اج اگر میرا سارا جسم جل بھی جاندا کٹ بھی جاندا میں تواڈے حکم اگے گل بھی نہیں سا کر سکدا۔ آقا فرماندے نے تو کہہ دینا سی جُتی پا کے ٹر جاندا۔ آندا سونیا اللہ فرماندے نے ما کان للمؤمن ولا مؤمنۃ اذا قضى الله واذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امره ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبینا۔ سونیا میں تواڈے حکم کے چوں چراں کر کے اللہ نے جڑا مومن ہے میرے نبی دے آرڈر کے بولے نا سر نہ چکے جو میرے نبی کہہ دن او مننے آنکھیں لگ جائے انہوں میں ایمان والا ماننا۔ سونے میرا سارا جسم کٹیا بھی جاندا سڑ بھی جاندا میں تواڈے حکم دی نافرمانی نہیں سا کر سکدا۔ اے امیر معاویہ نے اللہ والیا تے پھر میرے نبی دی دعا قبول ہون لگی ہے۔ جدوں حضرت امیر معاویہ وضو کرایا میرے نبی نے دعا دیتے اللہ امیر معاویہ نو حکمران بنا دے۔ امیر معاویہ ٹائم گزردا گیا 48 سال لنگ ہے۔ اس واقعے نو کنے سال لنگ ہے 48 سال گزر گئے۔ امیر معاویہ دمشق دے حکمران شام دے حکمران ادھی دنیا تے حکمرانی کرن والا 65 لاکھ مربع میل دا حکمران دمشق دے تخت تے بیٹھا ہے۔ فوجاں فتوحات دی خبر لے کے آئیاں پوچھیا کتوں آئے ہو انہاں دسیا فلانا علاقہ تبرز دا علاقہ ایران دا علاقہ فلاں علاقہ فلاں فتح کر دے آئے تے غسان چو ہو کے آئے تے غسان دے علاقے چو 6000 بندہ قیدی بنا کے لے آئے۔ کنا بندہ 6000 عیسائی ہاتھ کڑیاں لگیاں بیڑیاں لگیاں فرمایا لے آؤ میرے سامنے پیش 6000 قیدی انج میرے معاویہ دے سامنے سر جھکائے نے کھڑے نے تے جڑا سب تو اگے سی نا اے اوہی شہزادہ سی جنہیں جتی پان نو نہیں سی دیتی قیدی بن کے کھلوتے۔ میرے امیر معاویہ نے پہلی نظر پہچان لے تے وہی ہے تے حضرت امیر معاویہ فرماندے نے اے جڑا بندہ ہے ایدیاں مشکاں کھول دیو ایدیاں بیڑیاں کھول دیو اینو قید وچ نہیں رکھنا اینو میرے مہمان خانے وچ رکھنا ہے۔ کتھے رکھنا ہے؟ نبی پاک نے فرمایا میری امت دا سب تو زیادہ تحمل والا بندہ امیر معاویہ ہے تے جے ساڈے ورگا ہوندا حکمران بھی ہے اقتدار بھی ہے فوج بھی ہے پولیس بھی ہے آندے دیاں تکے بوٹیاں اڑا دے نے مینوں بڑی تکلیف دیتی ہے نہیں فرمایا رسیاں کھول دیو انہوں نہیں پتا یہ کون ہے انہاں نو پتا ہے کون ہے۔ رسیاں کھولیاں مہمان خانے اینو کوئی بندہ روٹی نہ دے کوئی پانی نہ دے کی وجہ جی اینو کھانا میں دیواں گا پانی میں دیواں گا۔ حضرت وجہ آندے نے میں نبی پاک علیہ السلام نو ویکھیا ہے مکے وچ مدینے وچ مسجد نبوی دے تھم نال سماما بنیا سی روٹی آقا نے ابو بکر کولوں نہیں منگوائی عمر کولوں نہیں منگوائی آقا روٹی اپنے گھروں لے کے اوندے رہنے۔ ایک دن پکڑ سماما نو اصحاب نبی دے لے آئے اینو بن دیو نال تھمیں دے اللہ دا نبی پہ فرمائے اے دا کھانا ساڑے کروں آوے گا کراں خدمتاں اس مہمان دیاں۔ فرمایا اے دی خدمت ہی کریں گے تے میر معاویہ نے سنت عمل کرن دا موقع ملیا ہے۔ میرے نبی نے اپنے دشمن دی خدمت کیتی ہے اپنے دشمن دی خدمت میں کراں گا کھانا آ رہا ہے 1 دن نہیں 10 دن نہیں 20 دن نہیں 1 مہینہ کھانا دیتا اے بندہ حیران ہے قیدیاں نال سلوک چنگا ہے اے دے نال سلوک چنگا ہے تے مہینے بعد میر معاویہ فرماندے نے اینو رہا کر دیو اینو رسیاں کھول دیو رہا کر دیو کمرے چکڑ جا بھائی جان لگا فرمایا ٹھہر جا۔ میرے امیر معاویہ جلدی اندر گئے 6000 درہم سونے دا تھیلی وچ پایا تے لے کے فرماندے نے لے ساڈے لوں تحفہ ہی ساڈے لوں تحفہ ہی ہدیہ ہی
لے جا موج کر جا کے۔ اللہ دی قسم دا صبر دا پیمانہ لبریز ہو گیا، رہ گیا۔ آندا مینوں اے دس ایڈا صبر والا بندہ تو ہے کون ہے، تیرا نام کی ہے؟ حضرت امیر معاویہ نے اے نہیں آکھیا میں حکمران میں امیر معاویہ، نا آندے نے میں نبی دا اوہی نوکر ہاں جنوں جُتی نہیں سی دتی پاؤن لئی، میں نبی دا اوہی نوکر، اوہی خادم، اوہی میں حضور دا غلام ہاں جنوں جُتی نہیں سی دتی۔ اللہ دی قسم اے غسان دا بادشاہ دا بیٹا عیسائی نظر نیویں کر گیا، ہن پیسے نہ چھڈن جوگا نہ رکھن جوگا، 6000 قیدی بھی پیچھے کھڑا ہے۔ تے میرے امیر معاویہ فرماندے نے آندا میں تواڈے نال بڑا برا سلوک کیتا سی تے تساں مینوں پہچانیا نہیں۔ حضرت امیر معاویہ فرماندے نے جدوں پہلے دن آیا سیں میں سنیا تینوں ادن ہی پہچان لیا سی، اساں جو کچھ کیتا ہے تینوں پہچانن تو بعد کیتا ہے۔ تے آندا میں تے بڑا بھیڑا سلوک کیتا ہے تواڈے نال۔ فرمایا جو تہاڈا دین تانوں حکم دیندا ہے توں او کیتا ہے، جو میرے مصطفیٰ نے ساڈی تربیت کیتی اساں تیرے نال او کیتا ہے۔ تے فرمایا جا آزاد قیدی لے جا۔ آندا حضرت جی ہن جایا جاندا، ہن جان نو دل نہیں کردا۔ فرماندے نے کیوں نہیں جاندا؟ آندا کلمہ پڑھا لو حضرت ہن کر لو مرید جی، اللہ سچے دی من لئے اج سچی توحید جی، محمد سچے نے رسول دل نے کر دیتی ہے تائید جی، قسم خدا دی ہن نہیں گنجائش انکار دے، لا الہ والے بولے سینے نو ٹھار دے۔ 6000 دا 6000 قیدی کلمہ پڑھدا ہے تے مسلمان ہو جاندا ہے۔ کردار کیدا ہے بولو؟ حضرت امیر معاویہ دا کردار ہے، دشمن ویکھ کے مسلمان ہو رہا ہے۔ اوے میرے پیارے معاویہ دے بارے کہن لگے کہن والیا تکریم دے لائق نہیں، اللہ دی لعنت ہوئے تیرے تے۔ اے دس کہ تیرے کہن تے کسی نے کلمہ پڑھیا ہوئے ایک بندے نے، کسی نے تیرے کہن تے تیری تے اپنی درست نہیں، تو کسی دی درست کی کرانی؟ اس واسطے میرے نبی دے صحابہ دی عزت کرو۔ آقا فرماندے نے اکرموا اصحابی، میرے صحابہ دی عزت کرو۔ کی کرو؟ ایم پی اے دے بندے ہون آندے نے عزت کرو فلانے ایم پی اے دا ہے، اے فلانے چودھری دا ہے، اے فلانے مولوی صاحب دا مقتدی دی عزت کرو، تے نبی پاک دے صحابی نو گالی کڈو، اے کدھر دا انصاف ہے؟ اس واسطے اللہ فرماندے نے بی ایدی سفرا کرام بررا، فرمایا مرفوعات مطہرا، بی ایدی سفرا کرام بررا۔ اللہ ذوالجلال سانو اپنے پاک نبی دے یاراں دا ادب احترام کرم دی توفیق عطا فرمائے، اور اللہ پاک جتے نبی دے یار لیٹے نے اللہ انہاں تے اپنیاں رحمتاں دا نزول فرمائے۔ حضرت امیر معاویہ جس جگہ آرام فرمانے اللہ انہاں دے روضہ پاک ہوتے اپنیاں رحمتاں دا دن رات نزول فرمائے، اور ساڑی طرفوں اللہ پاک سانو بھی انہاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے۔ انت آخرہ توفنا مسلما والحقنا بالصالحین۔ سبحان ربک رب العزت اما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب